بسم اللہ الرحمن الرحیم۔ تسی ویکھدے پئے او پنجابی دنیا تے میں تہاڈا میزبان نذیر احمد ناجی۔ اج میں جیہڑی اک سٹوری تہاڈے نال سانجھی کرنے آلا، ایہہ جیہڑی سٹوری اے، ایہہ انتہائی غمناک اے اور ایہہ ساڈے معاشرے دی عکاسی کردی پئی اے کہ ساڈے معاشرے دے وچ کیسے کیسے لوگ نیں جیہڑے بڑے ظالم لوگ تسی اوہناں نوں کہہ سکدے او۔ کوئی اک مہینہ پہلاں اک خبر سامنے آئی، بطور اخبار نویس مینوں وی اس خبر دا پتہ لگا کہ پھالیہ پولیس نوں اک خاتون ملی اے، جیہڑی بیچاری گونگی اے، گل نہیں کر سکدی، اپنا آپ دس نہیں سکدی۔ تے اوہ خاتون جیہڑی اے، اوہ بڑی پریشان سی۔ تے اوہناں نے فیر پولیس ڈپارٹمنٹ دے جیہڑے افسران سن اور خاص طور دے اُتے ایس ایچ او پھالیہ، اوہناں نے جدوں اس بی بی نوں اپنے کول رہ تے اوہ تھوڑے، جدوں اوہناں نوں کوئی نہ پتہ لگا، اوہ پریشانی دے عالم وچ مبتلا ہو گئے۔ تے فیر سوچن توں بعد، کافی ساری سوچ وچار توں بعد اوہناں نے فیصلہ کیتا کہ ایہناں نوں میڈم نائلہ راجہ جیہڑے نیں، اوہناں دے حوالے کیتا جانا چاہیدا اے، تاکہ ہو سکدا اے ایہہ اوہناں کول جان۔ اک تے ایہہ جیہڑی بی بی اے، ایہہ تھوڑی ریلیکس ہووے، ایہہ جس اذیت دے وچ گزر رہی اے، جس کرب دے وچ گزر رہی اے، ایہنوں کوئی تھوڑا جیہا ریلیف لبھے تے ہو سکدا اے کوئی ایہو جیہی گل دسے کہ ایہنوں ایہدے وارثاں تیکن پہنچایا جا سکے۔ تے فیر ایس ایچ او پھالیہ اوہناں نے جناب ڈی پی او صاحب منڈی بہاؤالدین انور سعید کنگرا صاحب تے ڈی ایس پی صدر ملک خالد اعوان صاحب، اوہناں نال رابطہ کر کے تے میڈم نائلہ راجہ دے نال رابطہ کیتا تے میڈم نائلہ راجہ دے ایہہ بی بی جیہڑی اے حوالے کیتی۔ تے ایہہ پچھلے اک مہینہ توں ایہہ اولڈ ایج ہوم جیہڑا اے اوہدے وچ ایہہ مقیم اے۔ تے ہن ایہہ کافی ساری ریلیکس اے۔ جیہڑی پہلے دن ایہدے اندر ٹینشن سی، پریشانی سی جیہڑی، اوہ ہن ایہدی کافی حد تک اوہ ختم ہو چکی اے۔ تے ایس ویلے جیہڑی اے ایہہ تقریباً خوش اے اور ایہہ ایس ویلے جیہڑی اے اولڈ ایج ہوم دے وچ موجود اے۔ تے میں فیر اوہدا فالو اپ لین واسطے نا، تے میں کل میڈم نائلہ راجہ ہوراں نوں فون کیتا تے اوہناں توں پچھیا کہ اوہ جیہڑی گونگی بی بی سی، اوہدا کی بنیا؟ تے اوہناں نے دسیا کہ ایس ویلے تیکن اوہدے وارثاں دا سانوں پتہ نہیں چلیا تے ایس ویلے تیکن اوہ اولڈ ایج ہوم دے وچ ہی موجود اے۔ تے تسی آؤ، اک واری فیر تسی اوہدے نال گل کرو۔ تے میں جناب اج فیر حاضر ہویا جے تے ایس ویلے میرے نال میڈم نائلہ راجہ ہوری وی موجود نیں تے اوہ بی بی وی موجود اے۔ اسی اوہناں توں پچھنے آں کہ ایس بی بی نے ہن تیکن ایہناں نوں کیہڑی کیہڑی انفارمیشن دتی اے تے ایہہ کس حد تیکن پہلے کس اذیت توں گزردی پئی سی تے ایس ویلے دی پوزیشن جیہڑی اے اوہ کی اے۔ تے ہن اسی کوئی بغیر ٹائم ضائع کیتے، اسی ایس بی بی نوں پچھنے آں کہ ایہدے کولوں، ایہدی زبان چ ہی پچھنے آں کہ ایہدے نال کی واقعہ ہویا اور ایس ویلے تیکن ایہدی کی پوزیشن اے۔ ایہدا ذرا مائیک ذرا پھڑیو میڈم جی، تے ایہہ اشارے کرے ذرا۔ توں تھانے کیوں گئی ایں؟ اچھا۔ اوہ پولیس والے نوں توں دسیا اے؟ فیر اوہناں نے تینوں کی کہیا، کتھے جانا توں؟ اوہناں نے تینوں کی کہیا، تینوں کتھے چھڈ کے آنا؟ اچھا۔ ایہہ دس رہی اے جی کہ میرا، اک منٹ، اک منٹ۔ ایہہ دس رہی اے کہ میرا، جی جی، ایہہ دس رہی اے کہ میرا بندہ جیہڑا وے اوہ مطلب کہ تھوڑا جیہا فالج دا مریض اے تے عمر اوہدی کافی زیادہ ہیگی اے، کوئی تقریباً 50، 55، 60 سال عمر اے تے دو بچے نیں میرے، ٹھیک اے۔ تے شادی میرے والدین نے کر کے میرے نال دوبارہ رابطہ نہیں کیتا۔ دوسرے نمبر تے اے کہ مینوں اس ماریا کٹیا، مینوں گھروں کڈھیا۔ میں کم کردی ساں، کھیتاں چ وی کم کردی ساں، بچے وی سنبھالدی ساں، اوہدے باوجود وی اوہ مینوں ماردا سی، وال پٹدا سی میرے، جس طرح اشارہ کر کے دس رہی اے۔ تے میرے نال بڑی زیادتی کردا سی تے مینوں اس گھروں کڈھ دتا بچیاں نوں لے کے۔ تے فیر میں رلدی رلدی تھانے پہنچ گئی آں تے تھانے والیاں نے مینوں مطلب کہ میری گل بات سن کے تے فیر مینوں اوہناں نے اولڈ ایج ہوم بھیج دتا اے۔ ایہہ میڈم نائلہ راجہ جیہڑے نیں۔ ہاں، ہاں۔ ایہناں دا تہاڈے نال کیسا تعامل؟ میں ماردی آں تینوں؟ روٹی دینی آں؟ کپڑے؟ دس۔ تے کی تسی اپنے ہسبینڈ کول واپس جانا چاہندے ہو؟ نہیں جانا۔ جانا ہے؟ توں جانا ہے؟ ہاں۔ نہیں جانا اوتھے؟ بچے دو۔ توں جانا گھر، اپنے گھر جانا ہے؟ تے گھر کتھے تیرا فیر؟ ابو تے تیرا کوئی نہیں ہے، دور ہے۔ تیرا میاں، میاں تیرا اوہ ٹنڈا۔ توں اوتھے جانا ہے؟ گھر جانا ہے؟ اپنے گھر توں جانا ہے؟ بچیاں کول؟ جی، جی جناب، جانا چاہندی ہے۔ توں جانا ہے اوہدے کول؟ ہاں جی۔ لو جی، ایہہ خاتون جیہڑی ہے، ایہہ دسدی پئی ہے کہ میں اپنے ہسبینڈ کول واپس جانا چاہنی ہاں، میں اپنے بچیاں توں بڑی زیادہ اداس ہاں۔ تے ایس ویلے تیکر جیہڑا ہے، ایس خاتون دے پچھلیاں دا، وارثاں دا، ایہدے جیہڑے ہسبینڈ نیں، اوہناں دا پتہ نہیں لگا، نہ ہی ایہہ اس گل دا سانوں ایس ویلے تیکر میڈم نیلا راجہ دسدے نیں کہ سانوں کوئی پتہ لگا کہ کیا ایہدا تعلق ضلع منڈی بہاؤالدین توں ہے یا کسے ہور ضلع توں ہے۔ تے ایہہ اس بی بی دیاں وارثاں دی جیہڑی ہے سانوں تلاش ہے۔ تے ایس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرو تاکہ ایہہ جیہڑی بی بی ہے اپنے وارثاں کول پہنچ جائے۔ ایہدے جیہڑے دو معصوم بچے نیں، اوہناں کول ایہنوں جانا چاہیدا ہے۔ اور ایہدے جیہڑے بچے نیں معصوم، اوہ ایہہ اپنے بچیاں توں بڑی زیادہ اداس ہے تے ایہہ بڑی پریشان وی ہے۔ تے ایہدے جیہڑے ہسبینڈ نیں، ایہہ دسدی پئی ہے کہ اک بازو توں وی اوہناں دا بازو وی اک جیہڑا اوہ ٹنڈا ہے اور اک اوہناں دا جیہڑی لت ہے اوہ وی پھڈی ہے۔ تے ایہہ دسدی پئی ہے کہ اوہ کاشتکاری کردے نیں تے ایہہ کہندی ہے کہ میں اوہناں دے نال کردے نیں، فیر وی میں جانا ہے اپنے بچیاں واسطے۔ تے اوہ کہندی ہے کہ مینوں اوہ بھلا ماردے نیں، بھلا مینوں کٹدے نیں، بھلا مینوں گھروں کڈھ چھڈیا، لیکن میرا جیہڑا دل ہے اوہ تڑپ رہیا اپنے بچیاں واسطے۔ میں صرف اوتھے اگر جانا چاہنی ہاں تے اپنے بچیاں واسطے جانا چاہنی ہاں۔ مینوں ہور اوتھے نہ مینوں کوئی ریلیف ہے، نہ مینوں کوئی تحفظ ہے۔ میرا ہسبینڈ جیہڑا میرے نال بڑی زیادتی وی کردا ہے تے عمر وی اوہدی جیہڑی ہے کوئی 60 اک سال دسدی پئی ہے، 55، 60 سال دے قریب ایہہ دسدی ہے۔ تے ایہہ جیہڑی بی بی ہے، ایہہ اجے انڈر ایج ہے اور ایہہ تسی دیکھ ہی سکدے ہو۔ تے ایہدے باوجود وی ایہہ جیہڑی بی بی ہے، ایہہ انتہائی، ایہہ میڈم نیلا راجہ دسدے نیں کہ ایہہ نماز روزے دی بڑی پابند ہے۔ ایہہ جتنے وی ایتھے ساڈے اولڈ ہوم دے وچ ایتھے جیہڑی مائیاں نیں یا جیہڑیاں خواتین، ایتھے جیہڑے بچے نیں، اوہناں نوں ایہہ سویرے بڑی باقاعدگی دے نال اٹھاندی ہے، اوہناں نوں نماز واسطے کہندی ہے۔ دیگر وی جیہڑے ساڈے اسلام دے رکن نیں، اوہناں اتے ایہناں نوں جیہڑا نا جی دسدی ہے کہ تسی ایہہ جیہڑا نا اچھے اچھے کم کرو۔ تے ایہدے وارثاں دی تلاش ہے۔ میرے جتنے وی میرے ویورز نیں، جتھوں تیکن ایہہ میری ویڈیو دا کوئی لنک جا رہیا ہے یا جیہڑے لوک اس نوں ویکھ رہے نیں، اوہناں نوں چاہیدا ہے کہ اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرن تاکہ ایہہ بی بی جیہڑی ہے اپنے بچیاں کول تے اپنے خاوند کول پہنچ سکے۔ ظاہر ہے ایہدے بچے وی ایہدے واسطے بڑے پریشان ہونے نیں، اوہ بڑے تڑپ رہے ہونے نیں۔ اوہناں بچیاں نوں اوہناں دی ماں لبھ جائے گی۔ ایہہ صرف تہاڈی اک کلک جیہڑا ہے، ایہہ ماں نوں بچے ملوا سکدا ہے۔ ناظرین، ایس بی بی نوں اج مل کے میرا وی دل بڑا دکھی ہے کہ ایس عمر دے وچ جس بندے نے وی ایہنوں گھروں کڈھیا ہے، ایہدا جیہڑا ہسبینڈ ہے، اوہنوں وی چاہیدا ہے کہ چونکہ ایہدی ماں باپ تے، کہندی ہے کہ ماں مر گئی ہے اور باپ جیہڑا ہے اوہدا مینوں نہیں پتہ کہ اوہ کتھے رہندا ہے تے ایہدا کوئی سجا کھبا ہور نہیں۔ تے میں ایہدے ہسبینڈ نوں وی گزارش کراں گا کہ اوہ وی ایہدے نال شفقت، پیار تے محبت نال ایہدے نال رہوے۔ ایہدے بچے جیہڑے نیں ایہدے کول رہنے چاہیدے نیں اور تاکہ ایہدی جیہڑی تڑپ ہے، ایہدی جیہڑی ممتا جیہڑی ایس ویلے جیہڑی ایہدی طبیعت دے وچ بے قراری ہے، اوہ ختم ہووے۔ بس اکو ہی گل کہواں گا ناظرین کہ معاشرے دے وچ ایہہ جیہڑی ایس ویلے دی جیہڑی اک صورتحال بنی ہوئی ہے، ایہہ معاشرہ جیہڑا ساڈا بے حس ہو چکیا ہے، جیہڑا معاشرہ ساڈا ظلم تے جبر کرن تے اتر آیا ہے۔ ایہہ ویکھو، ایڈی ایہہ بی بی، ایہہ خوبصورت بی بی اے ماشاءاللہ، اور ایہدی عمر جیہڑی اے اوہ وی اجے بہت بہت کم اے، اور ایہہ دسدی پئی اے کہ میرے دو بچے نیں تے ایہدا جیہڑا ہسبینڈ اے، ایہدے والدین نے ایہدے نال زیادتی کیتی تے ایہدی شادی جیہڑی اے اک 50 سال توں اُتے دے بندے نال کر چھڈی۔ لیکن ایہدے باوجود وی ایہہ بڑی خوش اے، اک بڑا اس نے صبر شکر کیتا ہویا اے۔ ایہہ دسدی اے کہ میں صرف اپنے بچیاں توں بڑی زیادہ اداس آں، مینوں میرے بچے لبھ جان تے مینوں کائنات دی ہور کوئی وی چیز نہیں چاہیدی۔ ناظرین، میں گزارش کراں گا کہ اس بی بی نوں ایہدے وارث لبھن وچ ساڈی مدد کرو۔ اللہ تہاڈی مدد کرے گا۔ میں میڈم نالا نوں وی خراج تحسین پیش کرنا کہ اوہ ایسے اچھے کم کر کے، ایسے نیک کم کر کے، ایسے وچھڑیاں نوں ملا کے، تے جیہڑا اوہ اک عظیم کم پئے کردے نیں، اسیں انشاءاللہ ایہناں دے دستو بازو آں۔ اللہ پاک ایہناں نوں وی کامیابی دیوے تے اللہ پاک اس خاتون نوں ایہدے بچے ملوا دیوے۔ ناظرین، میں پولیس دا وی بڑا ممنون آں کہ اوہناں نے اک اچھی جگہ دے اُتے، اک بہتر جگہ دے اُتے اس بی بی نوں بھیجیا۔ تے ایہہ بی بی جیہڑی اے، اس ویلے میڈم نالا راجہ جیہڑے نیں، اوہ ایہدے واسطے بڑے پریشان وی نیں تے ایہدے وارثاں نوں جلد از جلد اوہ ڈھونڈنا چاہندے نیں۔ ناظرین، اک وار فیر تہاڈا ترلا اے کہ اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرو تاکہ ایہہ بی بی جیہڑی اے اپنے بچیاں کول تے اپنے خاوند کول پہنچ جائے۔ ایہدے نال ہی اپنے میزبان نذیر ناجی نوں اولڈ ایج ہوم توں اجازت۔ انشاءاللہ کسے نئے پروگرام دے نال فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ اس ویلے تائیں رب راکھا۔ پاکستان زندہ باد۔